عزیزاں دی وقار ایتھے میاں صاحب فرمایا کچ بھی منکا تے لال بھی منکا تے ایک رنگی دوہادا لکھ سرافا ملی پوائے تے فرق سیا کو آدھا. بیٹا جی جدو بندہ ہوندہ ہے نا دریا تو باہر ان کوئی پتہ نہیں کنا ڈونگا ہے. ہاں جدو اندر داخل ہوندہ ہے ادو پتہ لگتا ہے ٹھنڈا کنا ہے تے ڈونگا کنا ہے. بیٹا جی آ جڑے روڑے تو اڈے اندر ران دینا بکین مننا ہے کیویں مننا ہے کنا مننا ہے تسی فٹے پھدے نے جنہاں نال تسی پمائش کر دیو اے علی پاک نو کنا کو مننا ہے اے جی حسین پاک نو کنا کو مننا ہے اے جی ابو بکر صدیق دے کڈا کو کات دے میں کہے فٹے رکھ ہے پیڑا مرشد نو مانا اے تیرے فٹے فٹے سارے ٹوٹ جان گے جدو دا مرشد ملیا باہو میرے مکھ گئے کل عذابے ہو. بے مرشدیاں دے جھگڑے ہوندے نے مرشد آلیاں دا کدی جھگڑا ہویا ہی نہیں. وہ نہ مان لیا ہوندہ جی میں سائیں آکھڑوں میں ٹھرے جاندے نے انہاں دے جھگڑے ہی نکل جاندے. یہ بے مرشدیاں بندیاں دے جھگڑے راندے نے کی نہ مننا ہے کیویں مننا ہے کی کریے کدے جائیے کہ بہ جا اسی تے منی ہی داتا صاحب نے سن جی میں سائیاں دسے اسی ہوں جو مننے ہیں اسی منی ہی احمد رضا نو جی میں سن سائیں دس دینا سی تو چپ کر کے منی جانے ہیں ساڑھا تے روڑا سجنا ہے ہی کوئی تو اڈے روڑے ہی نہیں مکدے پہ کنے کو روڑے ان تو اڈے جا کسے شیخ کامل دا ہو تے اندروں ہو اے میں رسم نہ نبا اندروں کسے دا ہو جا وکھی تیرے روڑے مک جان گے. ہاں جی بالکل میرا تو ایمان تے کی دئیے وے کہ علی علی کر تیرے دکھ مک جان گے. علی علی روڑے مکانے نہیں نا علی علی کرے آگے میرے دوست میرے عزیز آج آجے دکھ مکانے نہیں روڑے مکانے نہیں تے تنوں سبق پڑھا رہے ہیں. علی علی کر تیرے دکھ مک جان گے. علی علی ہولی ہولی کر لو علی علی کو تیرے غم دے طوفان تیرے نیڑے بھی نہ آن گے. علی علی کر تیرے دکھ مک جان گے. بڑا لمبا روڑا ہے پتر اے روڑا نہیں مکدا بندیاں دا مکانا ہی تے کسے درویش دی صحبت وچ ہویا جی کسے مولا علی دے نوکر کول بوا تیرے اے جڑے روڑے نا اے سجنا مک جان کو سمجھ آ گئی یہ گل نہیں. میرے دوستو میرے عزیزو میرے بھائیو بندہ فقیر تانوں چند گزارشات پیش کر سکدا سی وہ کیتیاں نے. دعا ہے اللہ تانوں سمجھ کے عمل کرنے والا بنائے مینوں بھی اللہ عمل کرنے والا بنائے.